اج آمد ہے آؤ میرے سونے مصطفیٰ دے غلاموں بلند آواز نال پڑھیا جے اج آمد ہے محبوب خدا اج آمد ہے محبوب خدا اج آمد ہے محبوب خدا اج عرش سجایا او جانا ہے اج عرش سجایا جانا ہے اج آمد ہے محبوب اج آمد ہے محبوب خدا اج عرش سجایا جانا ہے اج آمنہ تیری گودی وچے اج آمنہ تیری گودی وچے ایک گوہر پایا جانا ہے ایک گوہر پایا جانا ہے اج آمد ہے محبوب خدا اج بلند آواز نال پڑھیا جے آؤ میرے سونے مصطفیٰ کریم نبی دے غلاموں آؤ میرے سونے دا کلمہ پڑھنے والے آؤ ذرا میں دستا جاواں آؤ میرے جد میرے کریم آقا امام الانبیاء دی ولادت ہوئی ہے میرے آقا امام الانبیاء دی ولادت قریب ہے میرے آقا امام الانبیاء دے غلاموں اللہ تبارک و تعالیٰ نے فرمایا او جبریل جی رب جلیل کموں میں فرمایا جبریل اج عرشاں تے چلا جا اج میرا سونا دنیا تے آیا ہے اے جبریل اج عرشاں تے چلا جا عرشاں تے چلا جا اج عرش بھی سجا دے اج جنتاں بھی سجا دے اج نامے والا لوح قلم نو سجا دیتا جائے گا اج جنتاں نو سجایا جائے گا آؤ میرے سونے کریم آقا امام الانبیاء دے غلاموں اج زمیناں نو سجایا جائے گا اج آسماناں نو سجایا جائے گا فرمایا او جبریل کائنات دے اُتے کوئی وڈیرا آوے کوئی لٹیرا آوے کائنات نو سجایا جاتا ہے اج کوئی ہور نہیں آیا اج تے میرا یار آیا ہے اج میں زمینہ بھی سجا دینیاں نے اج آسمان بھی سجا دینا ہے اے جبریل اج کائنات دے ذرے ذرے نو سجا کے کائنات نو دسنے اج محبت نال پڑھو اج آمد ہے محبوب خدا اج عرش سجایا جانا ہے اج آمد ہے محبوب خدا اج آمد ہے محبوب خدا اج عرش سجایا جانا ہے اج عرش سجایا جانا ہے اج آمنہ تیری جھولی وچے ایک گوہر پایا جانا ہے اج آمد ہے اور دور پہنی چاہی دیئے سارے نو ہتھ اٹھا کے جنابے والا پڑھو ہتھا نو چھڑے بنا کے پڑھو اسی کوئی ہور نہیں اسی تے میلاد والے ہیں اسی برود والے نہیں اسی تے درود والے ہیں اج میلاد والے دی آمد آمد جنابے والا ہتھ اٹھا کے پڑھو اج آمد محبوب خدا اج آمد ہے محبوب خدا اج عرش سجایا جانا ہے اج ساری کائنات تے اندھیرا چھایا ہویا سی ساری کائنات تے
تیرا چھایا ہویا سی اج رب نے سارے عرشاں تے اج رب نے سارے عرشاں تے ہن نور بچھایا او جانا ہے ہن نور بچھایا او جانا ہے اج آمد ہے محبوب خدا اج آمد ہے محبوب خدا اج عرش سجایا او جانا ہے